الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت نال سب پڑھیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. جوم جوم کے نبی کریم دی بارگاہ درود و سلام دے نذرانے پیش کریے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک وصحابک یا سیدی یا جد الحسن والحسین. عرش کی عقل دنگ ہے، چرخ میں آسمان ہے، جانے مراد اب کدھر، ہائے تیرا مکان ہے. عرش کی عقل عرش پہ تازہ چھیڑ چھاڑ، فرش پہ طرفہ کان جدھر لگائیے آقا تیری داستان ہے. کان جدھر لگائیے تیری داستان ہے.
عرش کی عقل وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے، ارے جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے، کان جدھر لگائیے آقا تیری ہی داستان ہے، عرش کی عقل خوف نہ رکھے رضا ذرا، تو ہے عبد مصطفیٰ، خوف نہ رکھے رضا ذرا، تو ہے عبد مصطفیٰ، تیرے لیے امان ہے، تیرے لیے امان ہے، کان جدھر لگائیے یا رسول اللہ تیری ہی داستان ہے۔ اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب القدر سادات کرام عزیز و محترم سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اجدائے پاکیزہ پروگرام محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بسلسلہ 38واں سالانہ عظیم و شان عرس پاک سادات کرام صاحبان مزار الحاج پیر سید چراغ علی شاہ صاحب گیلانی قادری نشاہی المعروف پیر حاڈی صاحب رحمت اللہ تعالی علیہ، صاحب مزار الحاج پیر سید محمد حسین شاہ صاحب گیلانی قادری نشاہی رحمت اللہ تعالی علیہ دے انعقاد پذیر ہے جس اندر میں تسی حاضر ہاں۔ سادات کرام دا جمع غفیر اج دی اس محفل مقدسہ دی صدارت فرما رہے پیر طریق تو رہبر شریعت صاحبزادہ والا مرتبت حضرت صاحبزادہ پیر سید محمد انور حسین شاہ صاحب گیلانی دامت برکاتم العالیہ زیب و زینت آستان عالیہ ہیر شریف صدارت فرما رہے نصر رسول خون بطول صاحبزادہ پیر سید محمد آصف شاہ صاحب گیلانی دامت برکاتم القدسیہ،
جدید اس حسین محفل پاک دی صدارت فرما رہے صاحبزادہ پیر طریقت اور رہبر شریعت صاحبزادہ پیر سید محمد اقبال حسین شاہ صاحب گیلانی دامت برکاتم العالیہ آستان عالیہ ہیر شریف، اور آج دے اس عظیم و شان اور سے پاک دی نگرانی فرما رہے صاحبزادہ والا مرتبت صاحبزادہ ڈاکٹر پیر سید ابرار حسین شاہ صاحب گیلانی دامت برکاتم العالیہ، برادر مکرم واجب القدر انتہائی محبتان حامل جناب صاحبزادہ پیر سید وقار الحسنین شاہ صاحب گیلانی دامت برکاتم العالیہ، آپ دی وساطت و معرفت نالا احباب دے خوبصورت چہرے خصوصاً سادات کرام دے بارونق چہریاں دی زیارت دا موقع ملیا۔ اللہ کریم سارے دی حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے، سانو صحیح معنی وچ اولیاء کرام دی تعلیمات نو سمجھن دی اور اس تے عمل دی توفیق عطا فرمائے، صاحبان مزار دا ساڈے تے فیضان مزید عام فرمائے۔ شاہ صاحب قبلہ نے حکم فرمایا کہ عظمت اولیاء رحمت اللہ تعالی علیہم دے حوالے دے نال گفتگو انشاءاللہ تعالی عرض کراں گا قرآن و حدیث دی روشنی دے اندر۔ قرآن مجید فرقان حمید دے 11واں پارہ سورہ یونس دی 2 آیات بینات تلاوت کرنے دے شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ، فرمایا خبردار بے شک جڑے اللہ دے دوست نے، جڑے اللہ دے ولی نے، لا خوف علیہم ولا ہم یحزنون، نہ ہی انہاں تے کوئی خوف ہے، نہ ہی انہاں تے کوئی حزن ہے، غم ہے۔ یا اللہ جنہاں لوگاں تے کوئی خوف ہی نہیں، کوئی غم بھی نہیں، حزن نہیں، وہ کیڑے لوگ نے؟ انہاں دی نشانی کی گئی، اللہ نے فرمایا الذین آمنوا وکانوا یتقون، پہلی نشانی کو اللہ تے اندر محبوب تے ایمان رکھنے والے نے۔ دوسری نشانی متقی تے پرہیزگار نہیں، اللہ تے ڈرن والے نے۔ خالق کائنات نے 2 چیزاں دے ذکر فرمایا، ایک خوف ہے تے ایک حزن ہے۔ علماء فرما دے نے کہ خوف دا تعلق دنیا دے نال ہے اور حزن دا تعلق آخرت دے نال ہے۔ یہ جڑے اللہ دے سچے ولی نے نا، دنیا وچ بھی بے خوف رہندے نے، قیامت نوں بھی بے غم ہون گے۔ جڑا ان اولیاء دی صحبت اختیار کر لوے، جڑا نے دی سنگت اختیار کر لوے، جڑا انہاں دے قرب چ آ جاوے، انہوں بھی بے خوف تے بے غم کر دیندے نے۔ وہ قیامت دا دیہاڑا جتھے ولی بے آپ تے بے غم ہون گے، مگر جے انہاں نال پیار کرن والے نے وہ بھی بے غم ہو جان گے۔ جدو سورج چوتھے آسمان تے نہیں، اج سورج چوتھے آسمان تے چمکدا تے سائنسدان کہندے نے جڑی زمین ہے نا، یہ مٹی سورج دی گرمی تے تپش نو اپنے اندر جذب کر لیندی ہے۔ گرمی دا موسم ہوئے تے دوپہر دا وقت ہوئے تے اسی ننگا پاؤں زمین تے نہیں رکھ سکدے، برداشت نہیں کر سکتے، باوجود اس نے کہ یہ زمین تے مٹی سورج دی گرمی اور تپش نو جذب کر لیندی۔ او قیامت دا دیہاڑا جدو سورج چوتھے آسمان تے نہیں، سوا نیزے تے سر دے اوپر ہوے گا، زمین مٹی دی نہیں، زمین تانبے دی بن جاوے گی، لوگ اپنی پسینے وچ ڈوبدے ہون گے۔ او قیامت دا دیہاڑا کیڑا کیڑا ساتھ چھڑدا ہوے گا، کیڑا کیڑا ساتھ دیندا ہوے گا۔ قرآن تلاوت کردے ہاں، اچھا بولو سبحان اللہ۔ عرس دا مطلب ہے شادی، خوشی، تے تسی چالیے تے نہیں آئے، تسی ولیاں دے عرس تے آئے جے۔ منہ بنا کے نہیں، ذرا بہنا ذرا خوش ہو کے ہاتھ چکتے بولو سبحان اللہ۔ توفیق والا ذرا گج وج کے بولو سبحان اللہ۔ بے سادات کرام دا جمع غفیر ہے، حضور دی آل دے چہرے دی زیارت کر کے جنہوں تسکین مل رہی، ہاتھ چکتے بولو سبحان اللہ۔ تھوڑا جا ہور آسرا کرو تے اونچا بولو سبحان اللہ۔ او قیامت دا دیہاڑا کون ساتھ دیندا ہے، کون ساتھ چھوڑے گا؟ پروردگار نے ارشاد فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ اللہ نے فرمایا قیامت دے دیہاڑے بھائی بھائی کو دور جاوے گا،
بیٹا باپ کو دور جاوے گا ماں اپنے پتر کو دور جاوے گی اج دا یار نوجوان نو یار بنا لیندا ہے اج دا نوجوان اپنے یار دے نال ساری رات چوک چ گزار دیندا ہے ساری رات بازار چ گزار دیندا ہے اج دا نوجوان ایویں دے یار بنا لیندا ہے مسجد چوں اذان دی آواز آوے تیرا بازو پکڑ کے اللہ دے گھر وچ تے نہیں لے کے آندا تینوں بازاراں وچ لے جاندا ہے اے دنیا دا یار تیرا بڑا گہرا یار ہے جدے بغیر تو کدے کھانا نہیں کھادا اے یار تیرے نال قیامت دے دیاڑے کیڑا سلوک کرے گا اللہ نے فرمایا اللہ خلا یومئذ بعضهم لبعض عدو اللہ نے فرمایا دنیا والیوں خلیل بڑے گہرے یار نو کہندے نے جندے بغیر ساڈا گزارا نہیں ہوندا جندے بغیر ساڈا کھانا نہیں لگدا اس نو خلیل کہندے نے اللہ نے فرمایا اے جڑے دنیا دے خلیل نے جڑے دنیا دے یار نے کل قیامت دے دیاڑے تواڈے دشمن بن جان گے عرض کیتی یا اللہ بھائی بھائی کو دور جاوے گا بیٹا باپ کو دور جاوے گا ماں پتر کو دور جاوے گی یار دشمن بن جان لگے اوتھے کم کون آوے گا اللہ نے فرمایا سارے دشمن بن جان لگے الا المتقین سارے دشمن بن جان گے الا المتقین سوائے متقین دے سوائے متقین دے یا المتقین کون ہے اللہ نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون فرمایا اے جڑے میرے ولی نے نا اے متقین ہے نوجوانوں او کاندا یار ہے جڑا تینوں مسیتی تے نہ لے کے آوے اللہ دے گھر وچ نہ لے کے جاوے تینوں چوک تے بازار چ لے کے کھڑا رہے رات دیر گئے تک گھر واپس آوے نا تے تیرا یار آکھے اپنے باپ کے میرا نام نہ لویں میں تیرے نال گیا سا میرا نام نہ لویں او تیرا کاندا یار ہے جڑا تینوں اللہ دے گھر وچ تے نہیں لے کے جاندا ماپیاں دے کے جھوٹ بولن تے مجبور کر دے تینوں ماپیاں دا بے ادب تے گستاخ بنا دے او کاندا یار ہے حضرت سخی سلطان بہو رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے نے ایویں دا یار نہ بنایا جے ایویں دا یار جے تسی آکھو تو میں تانوں بابے دا کلام سنا دیاں تانوں نظر نہیں لگدی یار اونچا بولو ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ اور محبت نال بولو سبحان اللہ حضرت سخی سلطان باؤ رحمت اللہ علیہ فرما دینے نال اسنگی اے سنگنا کریے تے کل نو لاجنا لائے خربوز نہ تھی دے ہمیں توڑ مکے لے جائے بھوکاواں دے پتر کدے ہنس نہ تھی دے پاویں موتیاں چوگے چگا یہ بھوکھار کھو کدے مٹھے نہ تھی دے پاویں سہ منا کھنڈ پائے نال کو سنگی اللہ اکبر یا سیدی یا رسول اللہ فرماتے نے نال کو سنگی سنگ نہ کریے کولو نو لاج نہ لائیے فرماتے نے پیڑے نال یاری نہ لایا جے نہیں تے ساریاں نسلوں نو لاج لگ جاوے گی یاری لانے کی دے نالے صاحبزادہ پیر سید ریاض الدین سہروردی رحمت اللہ علیہ آپ نے بڑا مٹھا جا مشورہ دیتا
تے آپ رحمت اللہ علیہ فرما دے نے چنگیاں چنگیاں نال لالو نے بھی جیندی یاری دنیا دے نال نہ بولے جیندی اللہ والیاں دے نال آکھے چنگیاں چنگیاں نال لالو جندے یار اللہ دے ولی نے ہاتھ بلند کر کے آکھے چنگیاں چنگیاں نال لالو یاریاں وہی چنگیاں چنگیاں نال لالو یاریاں پھر مشکلات آسان ہو ساریاں اور چنگیاں وچ صفتاں نظر دو آدیاں عادتاں چنگیاں تے شکلاں پیاریاں اے عادتاں چنگیاں تے شکلاں پیاریاں پھر لالو یاریاں اے چنگیاں چنگیاں نال لالو نوجوانوں یار ایویں دا بنایا جے مسجد تو آواز آوے نا حی علی الصلاح حی علی الفلاح تیرے گھر دے دروازے تے دستک دے تے آکھے آ مسیتے چلیے واللہ یار ایویں دا ہوئے کیونکہ لا خوف علیہم جڑی اللہ دے ولی نے انہاں نہ خوف تے نہ دنیا دا خوف اچھا بولو ولی نو دنیا دا خوف حضرت خواجہ میاں میر رحمت اللہ تعالی جدو لاہور دادا دی نگری وچ آ کے ڈیرے لائے نا اورنگزیب بادشاہ دا دور ہے دوپہر دا وقت حضرت خواجہ میاں میر رحمت اللہ علیہ اپنے نا حجرہ وچ آرام فرما رہے قیلولہ فرما رہے دوپہر دے وقت چند گھڑیاں آرام کرنا مصطفیٰ کریم علیہ السلام دی سنت مبارک ہے میرے حضور مجدد پاک رحمت اللہ تعالی آپ مکتوبات شریف فرما دینے کہ دوپہر ویلے چند گھڑیاں سو جانا ساری رات نفل پڑھنا نو بہتر ہے کیونکہ وہ نفل تے نبی کریم علیہ السلام دی سنت مبارک ہے حضرت خواجہ صاحب رحمت اللہ علیہ قیلولہ فرما رہے آرام فرما رہے دوپہر دا وقت تے حضرت آپ دا درویش دربان حجرہ پاک دے باہر بیٹھے اورنگزیب بادشاہ دا دور ہے قریب تو گزر ہویا بادشاہ دے دل چ خیال تھے اللہ دے ولی دا ڈیرا تو میں زیارت نہ کر کے جاواں میں زیارت کر کے جاواں جڑی ہوندی ہے نا اللہ والیاں دی زیارت حضرت علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ علیہ فرماتے ہیں جدوں اللہ دے نبی آدم علیہ السلام زمین تے تشریف لے کے آئے نا تے ایک ہرن آپ دی زیارت واسطے آیا آپ نے ہاتھ پھیریا اون دے وچوں کستوری دی خوشبوواں آئیاں جدوں واپس ہرن اپنے اجڑا چایا نا تے دوسرے ہرن کہنے لگے خوشبوواں کتھوں لے کے آئے ہیں کہنے لگا میں آدم پاک دی زیارت واسطے گیا ساں تے سارے نے ہرن اکٹھے ہو کے کہنے لگے آؤ آپاں بھی خوشبو لے کے آئیے تے جدوں سارے آئے نا وچوں خوشبوواں نہیں آندیاں واپس آ کے کہنے لگے تو بھی آدم کول گیا سے اسی بھی آدم دی بارگاہ وچ گئے ساں ساڈے وچوں خوشبو نہیں آندی تیرے وچوں آندی ہے تے کہنے لگا تسی خوشبو لین گئے سو میں اللہ دے نبی دی زیارت کرنے واسطے گیا ساں میں زیارت کرنے واسطے گیا ساں جڑی اللہ والیاں دی زیارت ہوندی ہے نا اورنگزیب دے دل چ خیال میں ولی دی زیارت کر کے جاوا خواجہ صاحب تے آرام فرما رہے تے جڑا باہر دربان سی نا کہنے لگا بابا جی اس ٹائم نہیں مل سکدے بابا جی نال ملاقات نہیں ہو سکدی پنڈ دا چودھری دا پتر ہوے تے نہیں ماں تے جڑا ہوے وقت دا بادشاہ پھر تاؤنا چ سریا تے ہے سی نا واپس مڑیا غصے دے نال بابا جی مینوں نہیں ملے کاغذ تے قلم گوا کے نا ایک فارسی دا جملہ لکھیا در درویش را دربان نبایت ولی دے بوئے تے پہرے دار نہیں ہونا چاہیے کہنے لگا بابا جی باہران اے میرا جملہ اے میرا رکا بابا جی نو دے دی اورنگزیب واپس مڑیا تے دربان تے درویش بابا جی دا پریشان ہو گیا میری تے ساری زندگی بابے دے بوئے تو گزر گئی
خواجہ صاحب آج میری چھٹی کرا دیں گے. ادھر حضرت خواجہ میاں میر رحمت اللہ علیہ اپنے حجرے وچوں باہر آئے. درویش نو پریشان ویکھیا. فرمایا بیٹا پریشان کیوں ہے؟ ساری بات حضور دی بارگاہ وچ عرض کیتی تے خواجہ میاں میر رحمت اللہ علیہ فرمان لگے ذرا کاغذ سے قلم اوہی لے کے آنا. اوہی کاغذ آ گیا. بابا جی نے جواب لکھ دیتا. فرمایا جا میرا جواب دے کے آ. میرا جواب دے کے آ. حضرت خواجہ میاں میر رحمت اللہ علیہ درویش آوازاں ماردا ہے بادشاہ ذرا ٹھہر جاؤ. اورنگزیب کہنے لگا پہلے بابا جی نہیں ملے ہن ایسا بھی نہیں ملنا. درویش کہنے لگا بابا جی نے ملنا نہیں. جڑا بابا جی دے واسطے پیغام تسا لکھے آئے بابا جی نے دا جواب بھیجے آئے. اورنگزیب ٹھہر گیا. جدو بابا جی دا جواب پڑھیا او حیران ہی رہ گیا. بادشاہ نے لکھیا سی درے درویش را دربان باید ولی دے بوئے دے پہرے دار نہیں ہونا چاہیے دا. تے بابا جی نے جواباً لکھیا باباید تا سگے دنیا نہ آید. فرما لگے او چلیا سن لے پہرے دار تا بٹھایا ہے کوئی دنیا دا کتا اندر داخل نہ آیا. باباید تا سگے دنیا نہ آید. ولی نے پہرے دار تے دربان تے درویش سوال تے بٹھایا ہے کوئی دنیا دا کتا نہ اندر داخل ہو جائے. کوئی دنیا دا کتا نہ آ جائے. آئین حضرت علامہ محمد اقبال رحمت اللہ علیہ فرما دینے نگاہ فقر میں شان سکندری کیا ہے. نگاہ فقر میں شان سکندری کیا ہے. خراج کی جو گدا ہو وہ کیسری کیا ہے. تختے سکندری پر وہ تھوکتے نہیں. بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں. میاں محمد بخش رحمت اللہ نے فرمایا سی نا فرماتے نے ولیاں دے درباراں تے اج ویکھ لے دیوے بل دے. جنہ عشق نمازاں پڑھیاں او کدے نہیں مر دے. کسی نے آکھیا سی نا بادشاہاں دے نا وزیراں دے دیوے بل دے صدا فقیراں دے. لا خوف نے نہ ولیوں خوف اچھا بولے نہ ولیوں خوف کوئی نہیں. اج میں حدیث پاک ایک عرض کر کے ان دے ایک حصے دی میں تھوڑی جی تشریف عرض کر کے اجازت چاہواں. حدیث قدسی ہے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ فرماتا ہے کہ جو تو میرا ولی میرا بندہ نفل پڑھ پڑھ کے میرے اتنے قریب ہو جاتا ہے نا پھر میں اپنے بندے دی اکھ بن جانا جن دے نال او ویکھدا ہے. میں اپنے بندے دے کان بن جانا جن دے نال او سندا ہے. میں اپنے بندے دے ہاتھ بن جانا جن دے نال او پکڑدا ہے. میں اپنے بندے دے پیر بن جانا جن دے نال او چلدا ہے. ایک حصہ ہے میں اپنے بندے دی زبان جانا جن دے نال او بولدا ہے. حاضرین محتشم اللہ تے سارے اعضاء تو پاک ہے مبرہ ہے. مفسرین فرماتے ہیں اصل بات ہے کہ اللہ اپنے بندے نو ایویں دی طاقت دے دیندا ہے ایویں دی ویکھن دی طاقت دے دیندا کہ اللہ دا ولی دنیا دے ایک کونے تے بیٹھا ہوندا ہے تے نظر دوسرے کونے تے جاندی ہوندی ہے. ایویں دی نظر عطا فرما دیندا ہے. آئیے میں ولی دی نظر تے تھوڑی جی بات عرض کراں. حضرت سیدنا سلیمان علیہ السلام دا دور مقدس ہے جدوں پتہ چلیا نا ملکہ بلقیس آپ دی بارگاہ وچ آ رہی ہے. سورہ نمل 19واں پارہ ہے. سیدنا سلیمان علیہ السلام فرما لگا کیڑا ہے جڑا بلقیس جان تو پہلے اندر تخت لے کے آوے. اللہ دا قرآن قال عفریت من الجن ان آتیک بھی قبل ان تقوم من مقامک. ایک جن کھڑا ہویا کھڑا کے کہنے لگا نبی اللہ تخت میں لے کے آنا کنی دیر چاہے گا. نبی اللہ تو مجلس برخاست ہوں تو پہلے آ جاواں گا. حضرت امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں ایک مہینہ جان دا سفر ہے تے ایک مہینہ آن دا سفر ہے. 2 مہینے دا سفر. اتنا وزنی تخت ہے کہ 80 لوگ ملے تو اس تخت نو اٹھا سکتے ہیں.
اس جنن نے اپنی طاقت کا اظہار کیتا 2 مہینے دے سفر تو کہنے لگا نبی نا میں چند منٹاں میں لے کے آوا سیدنا سلیمان علیہ السلام فرما لگے طاقت کتھوں لئی ہے ایک کمال کتھوں لے آئی تے پتہ کیا کیا کہنے لگا وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ کہنے لگا میں طاقت رکھنا ولیاں دے قدمہ وچ آنے والوں اے پیغام لے کے جایا جو ولیاں دا یہ ہوئی پیغام ہے کہ اپنے اندر میں نہ رکھیا جے اپنے اندر میں اکڑتے غرور نہ رکھیا جے جتھے میں آ جاندی ہے نا اتھے پلے ککھ نہیں جے رہندا میں طاقت رکھنا فرمایا بہ جا تہاڈا میں طاقت رکھن والا پھر ایک چٹی داڑھی والا بابا کھڑا ہویا اچھا بولو یار سبحان اللہ اکھاں میں اتھرو پہ وگدے نے نظراں جھکیاں نے ہاتھ جوڑے تے رو کے کہندا نبی اللہ تخت میں لے کے آواں مفسرین فرماتے ہیں حضرت سیدنا سلیمان علیہ السلام دی امت ولی ہے انہاں دا نام حضرت آصف بن برخیا رضی اللہ تعالیٰ عنہ بابا کھڑا ہے نبی اللہ تخت میں لے کے آواں اللہ دے قرآن نے نقشہ پیش کیتا پروردگار نے ارشاد فرمایا قال الذی عنده علم من الکتاب انا آتیک به قبل ان يرتد الیک طرف او کہنے لگا جنہیں کل کتاب دا علم ہے مفسرین فرماتے ہیں ظہور دا علم ہے حضرت آصف بن برخیاں کھڑے ہو کے کہنے لگے نبی اللہ تخت میں لگے آنا سارے جن بھی ویکھی جا رہے سارے جنہ دا سردار نہیں لے آ سکے اے انسان لگے آوے گا اے بشر لگے آوے گا اللہ دا نبی سلیمان دی امت ولی کہنے لگا نبی اللہ تخت میں لگے آنا فرما لگے کینی دیر چی آوے گا اللہ دا قرآن گواہے ات جوڑ کے کہہ لگے نبی اللہ قبل ان یرتد الیک طرفک کہہ لگے نبی اللہ تیری اک جھپکن تو پہلے لے کے آواں گا سلیمان دی امت ولی ہوئے اک جھپکن تو پہلے او تخت لے آ سکدا ہے سلیمان دی امتی دی شان ہے کیڑا کملی والے دو امتی ہے پھر کملی والے دی امت ولی دی کی شان ہوئے جڑا ولی ہوئے میرے نبی دی امت دا ہون جے تسی اکو تو میں اگلی محبت دی گل سنا دیا جدو جن نے دعویٰ کیتا نا کہ میں تخت لے کے آنا تے فرما لگے شان کتھوں لئی ہے تے کہنے لگا جی میں طاقت رکھنا جدو اس ولی نے پوچھا نا اے طاقت کتھوں لئی ہے تو اک جھپکن تو پہلے تے پتہ کی کہنے لگا ھذا من فضل ربی نبی اللہ میرا کمال نہیں میرے رب دا فضل ہے نوجوانوں ولیاں دے بوے دیاں دا پیغام اے ہوئی ہے اللہ سانو عزت دے رزق دے شہرت دے مال و دولت دے اللہ اپنی نعمتاں دی بارش کرے تے جے کوئی پوچھے نا کتھوں ملیا ہے تے آکھے جے او دی مہربانی ہے او دا فضل ہے میرے اللہ دا کرم ہے اللہ دی مہربانی کے اے نہ آکھے جے میں نا نوازشاں دے قابل ہاں او دی مہربانی کے او ہور بہت عطا فرماوے گا پتہ ہے تو سیدنا حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ شیطان لعین آ گیا آپ نے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم پڑھیا تے شیطان دفع ہو گیا تے جاندہ جاندہ کہا گیا عبدالقادر آج تینوں تیرے علم نے میرے کو بچا لیا ہے آپ فرما لگے ہو ظالمہ علم تیرے کو تھوڑا سی فرمایا میں نے میرے علم نے نہیں میں نے میرے اللہ دے فضل نے بچا لیا ہے میں نے دے فضل نے بچا لیا ہے تے میرا ایمان کہتا ہے کہندے ہوں کہ فضل تیرے تے فضل تیرے تے ویمان کریمہ اور امید نہ کوئی صدقہ پاک محمد تائی بخش
خطا جو ہوئی. عرض کر رہا سا جے ولی ہوئے نا سلیمان علیہ السلام دی امت دا تے اینی طاقت ہے، اینی طاقت ہے. 2 مہینے دے سفر تو اکھ جھپکن تو پہلے تخت لے آ سکتا ہے. تے جنوں اللہ فرماوے پھر میں اس بندے دی اکھ بن جانا، ان دا کی مقام ہوئے گا. حضرت علامہ عبدالرحمن سفوری رحمت اللہ علیہ فرما دے نے حضور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت. توجہ ہے نا بھائی؟ تو اڈی چوپ تو بھی سبحان اللہ. سرکار سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت. حضرت سیدنا امیر المؤمنین سیدنا علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ کرم اللہ تعالی وجہہ الکریم فرما دینے میں رات ستا خواب ویکھ رہا کہ مسجد نبوی شریف ہے، فجر دی نماز دا ویلا ہے تے نبیان دے تاجدار نا مصلی ختم نبوت تشریف فرمانے. میرے آقا نبیان دے صحابہ دے مصلی تے تشریف فرما رہے. ویسے مناسبت میں بات نہ کرا تے گزارا نہیں ہونا. معراج شریف کا مہینہ ہے، مسجد اقصی شریف ہے نا، 1,23,999 کم و بیش انبیاء علیہ السلام حضور دی استقبال واسطے موجود. جدو سرور عالم صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے تو حضور بھی نہ کہ نبیان دی صف وچ کھڑے ہو گئے. جبریل نے اذان پڑھی، مصلی امامت خالی ہے. میرا عشق تے ایمان جبریل نے عرض کی تے یا اللہ نبیان دے مصلی تے کیوں کھڑا کرا؟ سارے نبی کھڑے نے. میرا ایمان ہے تو آواز آئے ہوگی جبریل اگر آدم علیہ السلام نے مصلی تے کھڑا کریے، آدم تلاوت صحائف دی کرن لگے، اگر نوح نو مصلی دے دئیے تلاوت صحائف دی کرن لگے، اگر داؤد نو مصلی دے دئیے تلاوت زبور دی کرن لگے، اگر موسیٰ مصلی دے آگے تلاوت تورات دی کرن لگے، اگر ابراہیم مصلی دے آگے تلاوت صحائف دی کرن لگے، اگر عیسیٰ مصلی دے آگے تلاوت انجیل دی کرن لگے. آواز جبریل میں اپنے یاد قرآن نازل کیتا ہوئے جڑیاں ساریاں کتاباں دا ناسخ ہے. آج تلاوت قرآن دی ہوئے گی، امامت قرآن والے دی ہوئے. آج تلاوت قرآن دی ہوئے گی، امامت قرآن والے دی. جبریل نے نا سرور عالم دا دامن پھڑیا، نبیان دے مصلی تے کھڑا کر دیتا. میرا عشق تے ایمان تے بھی جدان ہے. حضور فرما دے ان کے جبریل ساری کائنات دا بابا آدم علیہ السلام پیچھے کھڑے نے، جد الانبیاء سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام پیچھے کھڑے نے، جلیل القدر انبیاء علیہ السلام تے پیچھے کھڑے. میں نے مصلی تے کیوں کھڑا کیتا ہی تے میرا عشق تے ایمان جبریل کہندے ہون گے سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے. جندہ ایمان ہاتھ بلند کر کے آنکھیں سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے. ابراہیم خلیل اللہ نے، موسیٰ کلیم اللہ نے، عیسیٰ روح اللہ نے سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے. وہ امام صف انبیاء ہے، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے. اور کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا
ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے کہ صرف اللہ ہی ان سے بڑا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے کہ صرف اللہ ہی ان سے بڑا ہے جبریل میرے نبی دی امامت من دینے میں بے عرض کردہ آسا مولا علی فرما دینے میں بے خواب ویکھنا کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم فجر دی نماز دا ویلا میرے آقا مصلی ختم نبوت تشریف فرمانے میرے نبی نے صحابہ نو فجر دی نماز پڑھائی میرے آقا نے سلام پھیر کے جدو چہرے انور صحابہ والے کیتا صحابہ کملی والے دے چہرے دی پہ دید کر دینے ایک مئی میرے نبی دی بارگاہ وچ کھجوراں لے کے آئی کملی والے آؤ اے نظرانہ قبول کرے آجے مولا علی فرما دینے میں خواب ویکھے آؤ میرے آقا نے فرمایا علی سارے صحابہ نو ایک ایک کھجور دے دے مولا علی فرما دینے سارے صحابہ نو ایک ایک کھجور دے دی دی کملی والے نے فرمایا ایک کھجور علی تو ہی لے لے مولا علی فرما دینے ایک کھجور میں بھی لے لئی فرما دینے ادھر میری آنکھ کھل گئی فرما دینے میں بڑا راضی آؤں اج کملی والے دی دید ہوئی ہیں تے رو کے کہندے ہون کے اجڑی چھوکے وسا دے میری تے موڑ میرے والے واگا سفنے وچ ایک وار جے آویں میں ساری عمر نہ جاگا مولا علی فرما دینے اج میں بڑا راضی ہوں کملی والے دی دید ہوئی ہے مولا علی فرما دینے فجر دی نماز دا ویلا میں چلے آؤ مسجد نبی شریف چے آیا مولا کائنات فرما دینے میں ویکھتے حیران آؤ یہ میرا دی خواج میرے آقا مصلی تشریف فرمانے او میں عمر فاروق بیٹھے نے مولا علی فرما دینے میں بڑا حیران آؤ جڑیاں صورتہ تلاوت خواج کملی والے نے فرمایا اوہی صورت عمر فاروق نے تلاوت فرمایا مولا علی فرما دینے میں بڑا حیران جی میں خواب ادھر میرے آقا نے صحابہ والے چہرے انور کیتا اوہی عمر پاک نے صحابہ والے چہرہ کر لیا مولا علی فرما دینے جی میں خواب کملی والے دی بارگاہ وچ کھجوراں آئیاں اوہی عمر فاروق دی بارگاہ وچ کھجوراں آ گئیاں مولا علی فرما دینے جی میں خواب کملی والے نے حکم دیتا علی کھجورہ تقسیم کرو مولا علی فرما دینے اومی عمر پاک فرما لگے علی جی کھجورہ تقسیم کرو مولا علی فرما دینے یہ میرا تیخاج میں سارے صحابانوں ایک ایک کھجور دے دی تھی اومی میں ایک ایک کھجور سارے صحابانوں دے دی تھی یہ میرا تیخاج کملی والے نے فرمایا علی ایک کھجور تمہیں لے لے اومی عمر پاک فرما لگے علی ایک کھجور لے لے مولا علی فرما دینے جو میں کھجور کھا لئی اس کھجور دا ذائقہ بھی رات والا ہے مولا علی فرما دینے میرے دل چ خیال عمر فاروق ایک کھجور ہور دے دیں سرکار عمر ابن خطاب مسکرا پہ سینے لا کے فرمان لگے علی میں ہور کھجور کی میں دے ماں جے راتی خواب چ کملی والے دو دے دے ہن میں بھی دو دے دنیا اللہ اکبر یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
سرکار علی پاک دے دل چ خیال آیا میرے رات والے خواب مولا عمر نو کنے دسے؟ سیدنا عمر ابن خطاب فرمانا کہ علی جی حضور دا فرمان ہے اتقو بفراست المؤمن فإنه ينظر بنور اللہ. سرور عالم نے فرمایا مومن دی فراست تو ڈرو، تسی اکھ دے نور نال ویکھدے جے تے مومن اللہ دے نور نال ویکھدا ہے. پھر جدو اللہ اپنے ولی نو ایویں دی اکھ عطا فرما دیندا ہے نا، پھر ولی دنیا دے ایک کونے تے تشریف فرما ہوندے، نظر دوسرے کونے تے جاندی ہے، نظر دوسرے کونے تے جاندی ہے. تائیں تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے جے رب دل دیاں، جے رب دل دیاں اے اکھیاں دیوے تے چانن لاوے نورو، پھر ولیاں نو ہر شے نظری آوے، کیا نیڑے کیا دور. جنہوں اللہ نور ایمان میں عطا فرما دے. آئیے میں آخری دو بات عرض کر کے اپنے موضوع کے مطابق اجازت چاہاں. میں الحمدللہ نقش بندی مجددیاں میرے سلسلہ دے پیشوا حضرت خواجہ عبید اللہ احرار پیشوائے نقش بند رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ وچ نا حضرت مولانا عبد الرحمن جامی حاضر ہوئے. یاد رکھنا حضرت عبد الرحمن جامی رحمت اللہ تعالی علیہ جتنے بڑے عالم نے نا اتنے بڑے عاشق نے. آپ نے نحو دی کتاب لکھی ملا جامی شریف آج بھی مدارس سے پڑھائی جاندی ہے. اتنے بڑے عالم پر اجنا اپنا ہاتھ کسے ولی دے ہاتھ وچ نہیں دیتا. دل چ خیال آیا کسے دا بیعت ہو کے آپ چلے چلے تے پیشوائے نقش بند حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ دی بارگاہ وچ آ گئے. تے جدوں خواجہ صاحب دے حجرے وچ آئے نا مولانا جامی رحمت اللہ علیہ تے اے اس طرح نظر اٹھا کے تے خواجہ صاحب دے حجرے دی چھت ویکھی. خواجہ صاحب دے حجرے دی چھت دے شتیر سونے دے تے بالے چاندی دے. تے مولانا جامی دے نا دل چ خیال آیا نہ مرد دست کہ دنیا دوست دارد. کہنے لگے جامی کتھے آ گئے ہیں؟ وہ کہنا ولی جڑا دنیا نو دوست رکھے. خواجہ صاحب دے حجرے وچوں باہر آ گئے. قریبی جڑی مسجد ہے نا اس مسجد وچ آ کے تے سفر دی تھکاوٹ ہے تے آرام کرن لگ پے. اکھ سو گئی تے مقدر جاگ پے. نبیاں دے تاجدار دی دید ہو گئی سفنے اندر میرا ماں ہی ملیا تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑ نہ جاوا. میرے آقا دی زیارت ہوئی تھی. حضرت مولانا جامی فرماتے ہیں میں پہ دیکھا حضور سرور عالم نا ایک منبر تے تشریف فرمانے. حضور دی آسے پاسے غربات مساکین آ گئے. کملی والے سانو کھان نو کچھ نہیں ملدا. سونیا کھان واسطے کچھ نہیں ملدا. کھانے دے والی فرمان لگے میرے عبید اللہ حرا نو بلا کے لے آؤ. مولانا جامی فرماتے ہیں میں خواب میں ویکھنا خواجہ عبید اللہ حرار میرے نبی دی بارگاہ وچ آ گئے. میرے آقا فرمان لگے عبید اللہ حرار اے غریب تے مسکین آئے نے یہ کہندے نے سانو کھان واسطے کچھ نہیں پیا ملدا. خواجہ عبید اللہ نے ہاتھ جوڑ لے عرض کیتی کملی والیا میرے شتیر سونے دے میرے بالے چاندی دی انہاں واسطے نے مینوں تے 40 سال گزر گئے نے. میں تے خشک روٹی کھانا وا پانی وچ بھگو کے کھانا وا میں تے کدے سالن بھی استعمال نہیں کیتا. کملی والے آؤ میرا سارا کچھ انہاں واسطے وے. مولانا جامی فرما دے نے میری اکھ کھلی فرما دے نے پسینے پہ وگدے نے دوڑے دوڑے خواجہ عبید اللہ دے قدماں وچ آ گئے. نظراں وی نہیں آنے سر وی نہیں آئے. مولانا جامی بولے کچھ نہیں. خواجہ صاحب فرما لگے جامی ایک باری مینوں شعر تے سنا دے. ایک باری وہ شعر تے سنا دے. مولانا
جامی دے دل چ خیال ہے میں تے گل اپنے دل نال کیتی سی نہ مردست کہ دنیا دوست دارد او ولی نہیں جڑا دنیا نو دوست رکھے تے خواجہ صاحب نو کیویں پتہ لگا تے آپ نے اے جواب دیتا اتقوا بفراست المؤمن فانه ينظر بنور اللہ فرمان نبی نے فرمایا مومن دی فراست تو ڈرو تسی اکھ دے نور نال ویکھدے جے تے مومن اللہ دے نور نال ویکھدا ہے فرمایا جامی ذرا او شعر سنایا نا عرض کیتی حضور ہن میں شرمندہ تے نہ کرو غلامی وچ قبول فرما لو حضرت خواجہ عبید اللہ حرار رحمت اللہ علیہ فرما لگے جامی تو ایک مصرع پڑھیا تیرا شعر نامکمل ہے اگلا میں پڑھنا آخنا کی اکھیا سی عرض کی حضور میں اکھیا نہ مردست کہ دنیا دوست دارد ولی نہیں جڑا دنیا نو دوست رکھے تے خواجہ صاحب فرما لگے اگر دارد برائے دوست دارد دنیا رکھے یار لئی رکھے دنیا رکھے تے محبوب غلامہ واسطے رکھے حاضرین محتشم اللہ نے ولی نو اکھیں میں دی عطا فرمائیے ہوئے ولی کامل پھر اکھیں میں دی ہوندگے رب کعبہ دی قسم ہے وہ کائنات دی ایک دھرتی تے بیٹھا ہوئے ایک کونے تے نکر تے بیٹھا ہوئے نظر دوسری کونے تے جاندگے آئیے میں ولیاں دے تاجدار دی ایک گل سنا کے اجازت چاہواں حضرت خواجہ خواجگان ولیاں دے تاجدار حضور محبوب سبحانی قطب ربانی شہباز لامکانی حضرت شیخ السید پیر عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ کون حضور غوث پاک یاد رکھیے گا میری بات حضور غوث پاک ایمیں نہیں بن گئے بڑیاں محنتاں کیتیاں اسی اہل سنت و جماعت اولیاء دی کرامات دے معترف پر یاد رکھنا جتھے اسی ولیاں دے کرامتاں بیان کرنے ہیں نا اتھے نال ولیاں دی تعلیمات بھی بیان کرنے ہیں حضور سیدنا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ غوث ایمیں نہیں بن گئے ایک رات دا ویلا مکان دی چھت تے تشریف لے کے جان لگے تے سیڑھی تے ایک قدم بدا کیتا دوسرا اٹھ گیا اندر نفس دی آوازی عبد القادر جے رات بڑی باقی تے دو گھڑیاں آرام کر لینا ایک قدم مبارک سیدھی تے رکھے تے دوسرا رکھن واسطے اٹھایا تے اوتھے کھڑے کھڑے قرآن پاک دی تلاوت مکمل فرما دیتے وہ حضور سیدنا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز عطا فرمائی عشاء دے وضو نال اچھا بولو عشاء دے وضو نال فجر دی نماز ادا فرمائی کتنے سال 40 سال علماء کرام کو پوچھ کے دیکھو وضو ہوئے نا تے بندہ ٹیک لا کے سو جاوے تے وضو ٹوٹ جاندہ ہے آپ عشاء دا وضو فرما دے سان تے فجر تک وضو کوئی وضو تے پتہ چلے آپ سوندے نہیں سان کی کر دے سان اللہ اللہ کر دے سان راتوں دی یاد چ گزار دے سان تے میں عذاب دی زبانی ہے کہندے ہون گے رات پوے تے رات پوے تے وئی بے دردانو نیند پیاری آوے پر درد مندانو یاد سجن دی ستیاں آن جگاوے رب کعبہ دی قسم دنیا دارانو رات سو کے سکون ملدا ہے اللہ والے نو رات جاگ کے سکون ملدا ہے حضرت خواجہ غوث پاک رحمت اللہ علیہ ساری رات اللہ دی عبادت کر دینے راتوں دی یاد جو گزار دینے جدوں دی یاد کر کر کے انہا ذکر کر کر کے پھر اللہ نے مقام عطا فرما دیتا وہ مرتبہ عطا فرما دیتا حضرت غوث پاک رحمت اللہ علیہ آپ دی مرید فرما دینے ایک دن سیدنا غوث پاک نے وضو فرمایا 2 رکعت نماز نفل عطا فرمائے
نفل ادا فرماؤ گے آپ نے اپنی کھڑاواں مبارک اپنے جوڑے مبارک ہوا وچ چلا دیتے آپ دے مرید فرما دینے آپ دے جوڑے پاک ہوا وچ جاندے تے نظر آئے پر واپس آندے نظر نہیں آئے چند دن دے بعد ایک قافلہ حضور غوث پاک دی بارگاہ وچ آیا انہیں بڑے سارے تحائف پیش کیتے نظرانے پیش کیتے وچ حضور غوث پاک دے جوڑے بھی آ گئے مرید فرما دینے حیران رہ گئے انہاں کول حضور غوث پاک دے جوڑے مبارک کیویں آ گئے ان قافلے والیاں دے کول آئے آکے فرمان لگے حضور غوث پاک دے جوڑے مبارک توڑے کول کیویں آ گئے قافلے والے کہنے لگے اسی سامان تجارت لے کے بغداد شریف والے اور ایسا رستے وچ جنگل آیا رات پہ گئی سانو ڈاکوں نے لٹنا شروع کر دیتا جدو ساڑی واری آ گئی سانو ہور دے کچھ نہ سجیا سانو بغداد تاجدار دی یاد آئی سانو میرا دی یاد آ گئی اسا بغداد والے منہ کیتا تے رو گیا کھیا سن فریاد پیرا دیا پیرا تے میں عرض سناوا کہ نو ہو تیرے جیا مینو ہور نہ کوئی تے میرے جیاں لکھ تینو ہوں پھول نہ کاغذ بدیاں والے تے در تو دھکنا میں نو ہوں جے میں وچ ایڈ گناہ نہ ہوں دے دسو تسی بخشے دے کینو قافلے والے کہنے لگے اسی بغداد والے منہ کیتا رو کے آنکھیں سونے بغداد تاج دارا اجیوں کھویلا آگے آئی ساڑی مدد لیا آجا قافلے والے کہنے لگے چانک آواز در غوث پاک دے جوڑے مبارک آئے آکے ڈاکوں دے سیرہ بچ وج دینے سارے ڈاکو دوڑ گئے رب کعبہ دی قسم سیدہ دے قدمہ بچ بیٹھا ہوا اولیاء دی مزار تے حاضر آؤ رب کعبہ دی قسم مرشد کامل ہوئے جو میرا سنے آجے مرشد کامل ہوئے مرشد کامل ہوئے مرید صادق ہوئے مرشد کامل ہوئے مرید صادق ہوئے پھر اوکھا بیلایا جائے مرید صادق اپنے مرشد کریم نو آواز دے وے پھر مرشد مدد لیا جاندہ شرطے وے مرشد کامل ہوئے زندہ باد زندہ باد شرط ہے مرشد کامل ہوئے مرید صادق ہوئے تو پھر پیر بہو رحمت اللہ علیہ فرماتے نے سیکماتے میرا مرشد وسے سیکماتے میرا مرشد وسے تے مینوں وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے میرا مرشد باہو بے مرشدہ چپ روے مرشد والا ہاتھ چوکتے آنکھیں جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو جیڑا لوں لوں وچ وسے ہو حاضرین محترم
اولیاء کرام دا ذکر خیر سننے والو، صدات دی بارگاہ وچ حاضر ہونے والو، اولیاء دی تعلیمات نے واللہ باللہ کدے بھی بے نماز والی نہیں ہویا، تہجد گزار ہوئے، میرے آقا علیہ السلام دی شریعت مطہرہ دا پابند ہوئے، سرور عالم صلی اللہ علیہ وسلم دی ایک بھی سنت دا تارک نہ ہوئے۔ غالباً مولا علی شیر خدا یا کسی اور بزرگ دا قول ہے، فرماتے نے کوئی ہوا وچ اڑ کے وکھا دے، اگ کھا کے وکھاوے، پانی تے چل کے وکھاوے، تے حضور علیہ السلام دی ایک سنت دا تارک ہوئے اور رحمان دا بندہ نہیں شیطان دا بندہ ہو سکتا ہے۔ صرف کرامتہ نہ ویکھیا کرو مصطفیٰ کریم علیہ السلام دا رنگ کنا کو چڑھیا ہے، جے مرشد کامل تے حضور علیہ السلام دا رنگ تو دے ہاتھ وچ ہاتھ دیو، پھر انشاءاللہ تعالی ولیاں دی سنگت چا جاواں گے، ایتھے بھی بے خوف ہاں، قبر دے امتحان وچ بھی پاس ہو جاواں گے، تے بروز قیامت بھی سرور عالم صلی اللہ علیہ وسلم دا اشارہ شفاعت مل جاوے گا۔ اللہ کریم دی بارگاہ وچ دعائے ساری حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے، صاحبان عرس دے درجات دیاں مزید بلندیاں عطا فرمائے، سادات کرام تشریف فرمانے اہنا دے سائے تا دیر ساڈے مسجد تے ساڈے سرات قائم و دائم فرمائے، جتنے بھی حضور علیہ السلام دے غلام حاضر ہو اللہ کریم قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے، سن اولیاء کرام دی تعلیمات عمل دی توفیق عطا فرمائے، آمین وما علیہ الا البلاغ المبین۔